الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم. صلی علی محمد آل محمد و اجل فرج آل محمد با آواز بلند صلوات. دعائے وارث کائنات اور ٹریا قبول فرماوے. بانیان دا پر خلوص تمام بارواں بادشاہ اپنی بارگاہ وچ قبول فرماوے. مومن مومنات جو بیمار ان مالک صحت دے مرحومین دے اللہ پاک درجات بلند فرماوے. بالخصوص بانیان دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے میرا اللہ درجات بلند کرے. بادشاہ دا ظہور ہووے بی بی دا ویڑا وسے تواڈیاں ساریاں اکھاں دیکھن. سلوات پڑھو میں ذکر پاک شروع کراں. بابا جاہل تو پہلے برسی اون عالم دا بیڑا جاہل تو پہلے برسی اون عالم دا بیڑا. برسی جاہل دا بھی صحیح لیکن عالم دا پہلے برسی. کیڑے عالم دا جائیں پڑھ قرآن تے نہیں کیتا سچ تے کو نکھیڑا. ابو فرمیندے نے نہ ملوانا بے دینا دا ہائی نال ایمان دے جھیڑا جنا لا کے مورہاں سن کیتا ہے میری سین دا وسدا ویڑا. تو سب بڑے زیرک لوگ بیٹھے ہو. لکھ دفعہ جاہل تو پہلے برسی اون عالم دا بیڑا جائیں پڑھ قرآن تے نہیں کیتا سچ تے کو نکھیڑا. بابا غلام علی لنگاہ دین نہ ملوانا بے دینا دا ہائی نال ایمان دے جھیڑا جنا لا کے مہراں سن کیتا ہے میری سین دا وسدہ ویڑا. اللہ تک وسدہ رکھے. کل بھی تیری یہ سیٹنگ تیری غلط ہے سپیکر تیرا ٹھیک ہے بہت زیادہ شور ہے. جاہل تو پہلے برسی اون عالم دا بیڑا جائیں پڑھ قرآن تے نہیں کیتا سچ تے کو نکھیڑا. انہ ملوانا بے دینا دا ہائی نال ایمان دے جھیڑا جنہ لا کے مہراں سن کیتا ہے میری سین دا وسدہ ویڑا. اللہ تک وسدہ رکھے. تواڈے بچڑے جیون ایک شعر قصیدے دا اُن دے بعد تھوڑا جیا ذکر مصائب سفر بہت سارا کرنا ہے. کوئی منے تائیں علی علی اے کوئی نہ منے سارا جہان نہ منے میرے مرشد کو تھیندا کچھ نہیں. مومنو جاندے کول علی رخ پھیرے چا اُن دا راندا ککھ نہیں. بابا وہ اپنے گھر کی مشکوک تھی ویندا ہے بھائی اوترا کیویں جمے جڑا دشمن ہے علی ہے سچا دکھنا حیدری جڑا بغیر اللہ دے حکم دے نہیں بولیندا. اون نبی دا ایک فرمان سنا دیواں. حسنین دا نانا دے ایک بندے دی عمر ہوئے نوح نبی اتنی. کتنی بابا؟ جناب نوح نبی اتنی. 1000 حج پیدل کرے. کتنے حج؟ وہی ٹردا یہ نالے تاکہ بندے نہیں ٹردے. یہ وجنا مکے تو وجنا ہی پیدل ہے. کو ہمالیہ جتنا سونا دے وے اللہ دی راہ وچ کو آدن پہاڑ کو ہمالیہ وڈا پہاڑ ہے.
میں تو بھائی کدا نہیں دیتا توارے چکائیں ایک رتی کدا اللہ دے نام تے سونا دیتا ہے تو ہاتھ کھڑا کرو تیرا رسول آتے پہاڑ اتنا سونا کتنا بابا پہاڑ اتنا سونا اللہ دی راہ چلے وے صفا تے مروہ دے درمیان سائی کریں دو ہویا حاجی بیٹھے ہو سن مجلسی صفا تے مروہ ڈو پہاڑی ہیں جتھن جناب اسماعیل دی اماں پاک حاجرہ دوڑے ہن حاجیاں کوئی بابا خدمایا اتھاں بھجنا پوند ہے تے اتھاں بھجنا ہے وڈا اوکھا جو تلے پتھرے تے بندہ پیرو رانا ہوند ہے سائی کریں دو ہویا نبی یاد ہے مظلومیت دی حالت اج مری ونے گاہل بابا اتھائی مکی نہیں اللہ دا نبی یاد ہے کعبے دی کاندھ نالوں دی قبر بنے گال ہی ساریاں وڈی انتے علی دے پاسے لے کیا دے یا علی اگر تے کو حق دا امام نہیں منے دا تا کتے تے ہوں دی موت ہر کوئی نہیں توارے بچڑے جیون تو سا وستے عباد ہو سالے علاقے دے ایک مولی صاحب ہوندے ہیں چاچا مولنا مطلوب حسین جان دے وے تو سا او فرمیندے ہیں پہلے علی کو من وات نماز پڑھ پہلے علی کو من وات روزہ رکھ جی آ چاچی اونا دے بیٹھن دارا دین پنا او رہن پیش نماز ولا و دھیان پہلے علی کو من وات حج تے وان چھے کرتے ہو دھیان پہلے علی کو من پیچھے مر تے کو جیون دے مزہ آوے تے کو مرن دے مزہ آوے جدوا جہان دا بادشاہ بنائے میرے اللہ علی کو بیٹھی آؤ بھائی ناراض نہ تھی وے ٹائم تھوڑا ہے آو بابا تسا یا علی نہیں آکھا تو کش ملی ہے بلائی تکلیف کرو سلوات پڑھو حیدری اے وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہاں نہیں ہوں دا وچ مشکل دے سفی کریں دا خرد کٹ لیں دے اللہ کو لاجے وقت نہیں ہوں دا وچ مشکل دے مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوتا وچ مشکل دے پیر نہیں ہوتا پنج دے باہر چودہ سوا نبیاں دا گزارا یاری دا دستور دسواں علی علیہ السلام فرمیندے ہیں جیندے پانچ چار یار مخلص ہیں بندہ امیر ہے ہوئن بابا مخلص مخبر نہ ہوئن مخبر ہی ہونن نہ بابا یاری دا دستور دسواں یار دی میں پہچان کراں یار ہوندا ہی دکھ سکھ وچ نالے دنیا ہے قائم مثالے
دستار خان نہیں ہوتا دستار خان نہیں ہوتا سنا نجف دے والد نام دا بابا یار بڑا سونا سنا تساں کمر توں میں پہلے اٹھاویں میں گھنٹا بڑا ہاں بڑا سونا مجمع مجلس تواری ساری ادھاری تھی گئی ہوں با آخری منٹ نہیں اگو مکدی امام گواہی ہاں مجلس مکمل تو سمے پہلے کیوں نہیں اٹھایا میں کو ڈیڑھ گھنٹہ تھی گیا بچ میں نوکراں تے ترائے تھی گئے اگو سفر تیرے سامنے سلوات اچھی پڑھ چلو ٹھیک ہے یار سارے سلوات پڑھو بابا بلائی تکلیف کرو سلوات پڑھو نندر گئی وی اساں اجڑ گئے ہائے تے ون کہیں جا دین لینی دے تسائی تیریاں بھیڑا دے ہاتھ الٹے شمار میں بسم اللہ کراں ہو سکتا ہے ٹائم میں گھٹ پڑا مجلس پوری پڑ سا دیکھ سہی تیریاں بھیڑی دے ہاتھ الٹے شمار سلامت سہی تیریا بھیڑی دے ہاتھ الٹے شمار بیبی آدیا سادے اکبر تے جان چڑ پی شام ڈاکٹر دینی گیندا فلک دے شام سہیا کی سارت چادار جیندا فلک دے شام سا حیا سار چادار
فلک تے شام سایا کی جائی انہیں سار تے چادار نیدر گئی اسا اجڑ گئے شمار بزرگاں دا خاتے بابا سارے اکبر دی جان چڑ پائی اٹھ شام دو ٹر شام حیا کی ہندے سر چا تھک پیو جیندا فلک دے شام سو فلک دے شام او حیا کی جائیں انہیں سر چ چادار ملن بھلا کو جد یسر ودی شہزادی تے بہو اوکھی لتھی مہمال تو جتھی تھوپت لاش لکھی محمال تھی دھوپت لاش بی آدیا ماریا کن ون دس چادی دہادی پور بچوں کوئی ڈسدی ہائی مستور تران دے تھک پیو تو میں دس کرا چا پور بچوں جس دی ہائی مستور تران دے غم میں نا لہ پئی وی تو چپ کر گئے بابا علماء لکھائی میں لتھیے جی میں غازی لتھ آئی علماء سچ فرمائے لیکن میں آدران غازی دیو کی لتھیے غازی گھوڑے تو لتھ آئی بی بی اٹھ تو لتھیے غم میں نہ غازی شاہ سوار آئی یہ پردہ دار آئی تو چپ کر گئی ہیں یار بھائی کمر عباس غازی دے بازو کوئی نہ نہیں دے پاپ باندھا درجات بلند ہوئے میرے استاد دے محترم دے وہ فرمیندے ہیں نو جائی تے بیٹھی آئی وقت اٹھی کپے گل تے منہ رکھ کے آدھی اللہ بھیڑ ملن آئی آئی
تو میں زیادہ لمبا نہ تھی. سیداں جھولی چائی کھڑا شالا کہیں دے بخت نہ ڈھلین. بابا جدا بخت ڈھل ونے نا ڈھلے ہوئے بخت بخت آلیاں گالی یاد ہو کپے گلتے منہ رکھیا دیے تے کو ہو سی یاد حسین بھدا. تو چپ کر گئے میں مصائب پڑھتا رہا نا. تے کو ہو سی یاد حسین بھدا میرا شمس فلک نے کیتے حیا تو ہے باج کفن میں باج ریتا ویر کے دھمس ہمیں حوالے ہیں رب دے ہیں میڈیاں تھی گئی شام تیار. ہمیں حوالے ہیں رب دے ہیں میڈیاں تھی گئی شام تیار. ہمیں حوالے ہیں رب دے کپے گلتے منہ رکھا دیے جے کر شام آئے گولی شام جے کر شام نویندی میں تو میرا امام بھیرا گواہ ہے میں کو منگن دا نبھی آندا میں او دھیاں جائیں علی جائیں بابے دی کچھ نہیں منگا تے آدی حسین تیرے نال وعدہ ہے جے کر شام نویندی میں تے کو مانگ کے کفن پویندی میں تیری لاش کو دفن کرے چھوڑ کے ویندی پیاں بھین دیا ہن لاچاریاں نیاز حسین